من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین مل کے صلوات الصلاۃ والسلام علی حسن الامین وعلی حسین الغریب شہید شان بیرز کربلا میں تے کوئی مقتول ناراض نہ ہوئے سبحان اللہ بڑی سونی آئے کیتی نے ڈھیر سارے بھراواں دی بہن دے بھرا مارے گئے تے ہاتھ رچیاں چ رج گئے لاشاں دے درمیان کلوتے نار لاش والے پاسے ویکھ کے آدن میں تھے کوئی مقتول ناراض نہ ہوئے تے دعا کو میں دفنا نہیں سنگدی مینڈے ہاتھ رج گئے ویچ رسیاں دے کوئی لاش میں چاہ نہیں سنگدی بابا جی حسین دی ذاتی قسم ہے ہر لاش تے میری آقا زادی کھلو کے بین کیتا ہے حسین دی لاش نال بیٹھے نے تے رو گیا دن جی میں شام غریباں ساڑی گزری ہے تے تفصیل سنا نا سنگ دی مینڈی غربت آوے میں بہنوں کے ہاتھ میت نولا سبحان اللہ میں لگواری آکالی دیاں راضیوں نے حسین دے نال بیٹھے نے تے رو رو کے آدن جی میں شام غریباں ساڑی گزری ہے تے تفصیل سنا نا سنگ دی میڈی غربت آوے میں بہنوں کے ہاتھ میت نولا نہیں سنگ دی سبحان اللہ بھائی اللہ جمیل جی بڑی سونی استقبال کیتا نے مصاحب دا تو کوئی فالتو بات نہیں کرنی میں مطمئن نہ کہ ہر آنکھ وسدی پئی ہے تو جڑا حکم ہویا ضمیر بھائی دا میں بابا نظر شہران دی مجلس تے ایک مضمون پڑھیا واقعہ سال بھی یادا تو بھائی ضمیر را حکم کیتا ہے تو میں تھوڑے جے منٹے جی میں سونے جی طرح ایک واقعہ سناندہ لیکن پہلے گلیوں کردہ جو وستیان تجاگ تو چنگے اس سے گھارج تارے لتھیں اجڑن تے سرانگے چجڑن جو ایک جات قبرہ نصیب نہیں ہوئی بلکہ کیوں نہ کہیں جو جڑے مرن تو بعد بہن نو بھرا نہیں لبا بھرا نو بہن نہیں لبی کوفے چلی بادشاہ دی شاہی کوئی فالتو گل نہیں کوفے چلی بادشاہ دی شاہی ڈاڈا سونا پہ وسدے آئین کہنا دے امیر ادب آلہ اور دردہ آلہ پہلا جملہ نہ کوفے دیاں عورتاں آکے مولا لی تو پوچھیا مولا سا سنیا ہے کہ ایک دوڑی دھیئے جندہ بھراواں تو بھی پردہ ہے تو میرے مرشدیاں اکھاں جوان نال بھری گیاں فرمایا بھرا دور دی بات ان ہوندہ تے میں سکے پیو تو ہی پردہ ہے
ہاتھ جوڑ کے آدیاں مولا منت کرنیاں سن او دھی وکھا تو صحیح جندہ سکے پیو تو ہی پردہ ہے. تو مولا علی بادشاہ دیاں کوفے منگائیاں. کوفے دیاں عورتاں آ کے جدو علی دیاں دا استقبال کیتا. علی دی وڈی دی عالیہ دا کوئی اتنا مزاج پسند آیا کہ کوفے دیاں عورتاں عالیہ کول قرآن پڑھنا شروع کیتا. زیادہ تو زیادہ 1000 گھٹ تو گھٹ 500 عورت شاگرد آئی جناب عالیہ سلام اللہ علیہ دی. انہاں شاگرداں وچوں ایک قبیلہ دمیم دا بندہ ہے جس دا نام ہے خویلد. ان دی دھی آئی تے نام سالبیہ آئی. اے بھی عالیہ کل قرآن پڑھ دی آئی اور اتنی محبت رکھ دی آئی عالیہ نال کیندے سامنے عالیہ گزرنا جتو قدم چاویا اے عالیہ دے پیراں لی جا چم دی آئی. قرآن تھوڑا پڑھ دی آئی تے عالیہ دے چہرے دی زیارت چوکھا کر دی آئی. ایک دن عالیہ پوچھا بھی سالبیہ تین تکلیف نہیں ہوندی؟ میں ویدیاں تیرے سامنے جلے بھی گزراں تو میرے قدمہ لے جا چم دیئے. آدھی سین تین کیا دساواں جو تیرے نال من محبت کتنی ہے. نالے دوڑے قدمہ لے جا چم دیاں میرے دل نو سکون ملتا ہے. تو عالیہ سین اس نو بڑیاں ہی دعاواں دیتیاں. عرب دا رواج ہے کہ اپنے خاندان تو علاوہ رشتہ نہ ان کر دے. اس سے مجبوری دی وجہ تو خویلد نو اس اپنی دھی سالبیہ دا رشتہ خولی ملاؤن نال کرنا پیا. اور جڑے نہیں سمجھے اس دا تعارف کراواں امام سجاد فرمیندے نے کہ اے خولی او حرام زادہ ہے میری بہن دے سامنے او جیلی بھی گزریا چیخا مار کے روندی آئی. تو ایک دن مولا پوچھیا کہ معصومہ قاتل سارے سامنے لگ دینا اکبر دا قاتل قاسم دا قاتل اس نو ایک کہ چوکھا کیوں رونی ہے؟ فرمایا سجاد تن کی دساں اے او حرام زادہ ہے جس میری اکھی دے ویدیاں میرے پیو دے منہ تے تماچا ماریا. اس انج ہاتھ چایا رسول دے پتر دا منہ زخمی ہو گیا. الحمدللہ بے کوئی کسی دی منت نہیں کیتی میں کہانی سنانی ہے تو سا عبادت کرنی ہے. جدو اس کھولی نال رشتہ ہویا سالبیہ دا کچھ وقت گزرنے تو بعد بابا جی امیر کائنات نو ضرب لگی تو مولا دنیا تو ٹر گئے. علی بادشاہ دے ٹرن دے بعد حسین بادشاہ کوفے دی حالات ڈٹھے تے عالیہ دے کولا کیا دن عالیہ ہن کوفہ ساڈے ران دی جا نہیں. اسی اور مدینے چلیے بہن براواں تیاری شروع کر لئی. جدو تیاری پئی ہوندی آئی تے سالبیہ نو پتہ لگا جو سید تے مدینے لگے ویندن. اس تھوڑا جیا سفر دا سامان بدھا تے آ کے سیداں دی حویلی چکلوتی لب دی عالیہ دے کول آئی. اتنی مقدراں لی آئی جو عالیہ اٹھ کے استقبال کیتا تے سالبیہ دی پیشانی چوم کیا دیئے عالیہ چنگا سالبیہ اسی مدینے پہ وینے ہاں. ہاتھ بان کیا دیئے سین میں ملن آستے نہیں آئی. تسی جان دیو نا دوڑے بغیر میرا گزارا نہیں ہوندا. عالیہ میں دوڑے نال مدینے ونجنا ہے. میں دن ایک بار اگر دوڑے چہرے دی زیارت نہ کراں تو میری رات نہیں لگ دی. تو عالیہ سلام اللہ علیہ فرمایا سالبیہ میں بالکل قریب ہاں 2-4 گلاں تے وین کرداں. سالبیہ مسئلہ امام بھرا تو پوچھتیا کھلوتی جتے حسین کھلے آئیں. مولا جان دیو نا دوڑی بہن نال من کتنا پیار ہے. حسین فرمایا ہاں جانداں. تو مولا تسی ویندے پئے ہو میں دوڑے نال وجنا ہے. حسین فرمایا نانے دی شریعت ہے جو شور والی عورت وارث دی اجازت تو بغیر گھروں قدم نہیں کٹ سکتی. تے ہاتھ بن کے آدھی مولا تھوڑا جے انتظار کرو تو میں اجازت لے آواں. فرمایا نہ منگے اجازت او ساڈا دشمن ہے. تو اجازت منگ سے تیرے تے ظلم کرے سی. تے مولا وقت میں کی کراں میرا گزارا سین بغیر نہیں ہوندا. فرمایا میں امام ہو کے وعدہ کرنا اسی بہن برا تن خواب وچ زیارت کریں دے رسائیں تیرے آستے دعا کر سائیں. ٹھیک ہے مولا. سوار ہوندے رہے سید چپ کر کے ویدی رہی. جدوں آخر تے عالیہ سلام ہوئی عالیہ بھی سالبیہ دا سلام کیتا بڑی جلدی دے نال. جدو امام حسین سوار ہوئے نا تے کول آ کے کھلوتی سالبیہ رکاباں تے جتھے پیران حسین دے اتھے آ کے سالبیہ متھا رکھیا تے پیر چوم کیا دیئے جیویں نبی نبیساں وے زہرا دا چن ٹردی وار دسو تے سہی کدی وات کوفے آسو. ٹھڈا سا بھر کے حسین آدن ہاں سالبیہ آساں تے آساں بھی تیرے گھر.
مولا میرے گھر میں کیو جے کھانے بناواں، کیو جیاں قالیناں بناواں، کیو جے بستر، فرمایا کچھ جی نہ بناویں جدو آئیے سن سنجھان لویں۔ مولا یہ بھی ہو سکتا ہے جو تسی آوو تو میں نہ سنجھانا، فرمایا جدو شریفاں تے اوکھی بن جاوے نالے موت دے ماریاں دے منہ کوئی نہیں سنجھاندا۔ اچھا مولا وات ہن تساں آکھیا ہے تواڈے آکھن تے رہ پئیاں، لیکن جدو تسو آسو نا وات میرے گھر تے میں بھی اس نو آکساں تے کھولی ملاؤن نو تسی بھی آکھیا ہے جدو وات ویسو نا میں واپسی تواڈے نال مدینے ویساں۔ پوری مجلس ایک پاسے ہے، جملہ ایک پاسے، مولا فرمایا تے میرے نال مدینے آ کے کیا کرنا ہی؟ فرمایا تین تے ایتھے مولا مل ایساں، لیکن تواڈے نال جا کے نا تے اپنی حسیناں مدینے ملساں۔ حسین بے پاسے منہ کر کے آدن تیرے آون دی کوئی لوڑ نہیں، میں کلا نہ آساں میریاں بہناں نال حسین۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ بھائی۔ مولا بہنا بھی نال حسین وقت میں تاریخ دسو میں انتظار کرسا۔ مولا فرمایا جی یاد رکھیں تے 61 ہجری ہو سی، چند محرم دا ہو سی۔ مولا فرمایا جدو 11 محرم دا سورج چڑھ کے لے ونجے نماشاں لے انتظار کریں میں تیرے گھر آساں۔ ٹھیک ہے مولا، سید آ گئے مدینے، روتی بدل گئیاں، چھٹ گیا شریفاں تو مدینہ۔ حد مک گئی ہے غربت دی، جدو مدینہ چھٹانا تو سید 2 محرم کربلا آئے۔ ادو 6 محرم کھولی ملاؤن گھر آیا، اے اس حجرے وچ گیا جتھے ہتھیار پیان جنگ دے، سارے جنگ دے ہتھیار بدن تے سجاندہ رہا، سالبیہ کھلو کے ویدی رہی تے آدھی یہ کدے جنگ تے ویندا پیا؟ آدھے ساڑی ذاتی جنگ نہیں، ساڑے بادشاہ نال ایک باغی پیا لڑدا ہے۔ جتنی واسطے چاہے ضرور کرے، ساڑے بادشاہ نال ایک باغی پیا لڑدا ہے تے او سن 4-5 جرنیلاں نو چنیا، ایک میاں، ایک حسینے، ایک زجر ابن قیسے، ایک ابو ایوب ہنویے تے ایک اپنا شمر، ایسا 4-4 ہزار دا دستہ لے کے کربلا ونجنا ہے۔ تو دعا کریں جی اسی جنگ جت گئے نا تے سان ڈھیر سارا انعام لبزی۔ سالبیہ پوچھ دی پئیے جس بادشاہ نال جنگ نے ان دی کوئی چوکی فوج ہے؟ آدھا نہیں، ان دی فوج تے اتنی زیادہ کوئی نہیں، جنہ نے گھران تے المالی سرکار دا پا رہے ہو بندے ضرور آئے کرے آئے۔ آدھی یہ وقت تساں اتنی فوج کیوں لے جاندے ہو؟ اے بے حیات ہے، تین کی پتا اس دا ایک بڑا بہادر بھرائے جنیاں گلہ ہر گھارے چوندیاں، اے ساری فوج ان دے بھرا آستے لگی ویندی ہے۔ بڑے حوصلے سر جھکا کیا دیئے، جنگ تے جا تیری مرضی، شکار تے جا تیری مرضی، لیکن ٹردی وار دست سہی جو ایک کیڑا سال ہے۔ کھولی یاد ہے 61 ہجری ہے، چند کیڑا یاد ہے محرم دا آج کتنی ہے؟ آدھا ہے آج 6 پہ گزر دیئے، ہتھاں تے گنیاں 7ویں 8ویں 9ویں 10ویں تک گن دیئے تے چپ ہو جان دیئے۔ کھولی آدھا ہے اگے کیوں نہیں گن دی؟ آدھی ہے میں تیری منت پہ کر دیاں، جدے رو بے شک میں نہیں آدھی، پر 10ویں تو پہلے گھاراں میں 11 محرم ساڑھے گھار ایک مہمان آمنا ہے۔ سبحان اللہ بھئی، سبحان اللہ بھئی۔ ساڑھے مقدر پہ کھل دن کیڑا مہمان بڑا چھپایا اس لیکن زد کی تھی یہ ڈسات سے ہی کیڑا تیرا مہمان ہے؟ اس ویلے آدھی کھولی ان مار تیری مرضی چھوڑ تیری مرضی، میں آج پہ ڈسینیاں، میں حسین دی مریدنیاں، میں انہیاں بہنا کول قرآن پڑھ دی رہیاں۔ تو جدو کوفہ چھوڑیا نے میں پوچھیا مولا کی دائیں واتاسو، انہاں میں ناکھیائی جو میں 11 محرم تیرے گھارا ساں، ہس کے آدھا ہے میں ضرور لگا ساں۔ پہلا وین پیا کردہ آنکھ جانے تے سال بیا دی بے موسمی اجڑی سین جانے، تو جولی پہلا میں وین کردہ 6 محرم کھولی ٹوریا، بابا جی شریفاں دا ادو چھین پانی بند ہو گیا۔ 7 محرم سیدان دے پان خیمیاں چو پانی مکہ رنے سیدان دے بال،
ہائے کرن والے عزادارو 8-9 محرم بڑی اوکھی گزاریے دا محرم پیشی دا ویلا آئی دین دا کعبہ ڈھے گیا رومن والے عزادارو دریاواں دی روانگی رک گئی پکھیاں دے پرواز بند ہو گئے نبیاں دے سلطان تو جنت چھٹ گئی ہے بطول تو بقیہ چھٹ گیا ہے ہائے کرن والے عزادارو ایتے 9 لاکھ دا لشکر پیر لمے کر کے شراب پیا پیندائی آئی دے چمیٹ مستور ریت ہاتھ مرین دی آئی ایک بید گل چبائی پا کے آدیاں نسا مودیاں ماریاں آئیو کے نونجنے ساڑھائے بیمار ملائے ہو جندی آس تے ٹوریاں لے گیا ہے دوے بازوں کلاں مکرا کے ہونا مرضی شام دے مرحبا بھئی مرحبا جرو کمل اللہ لی دیاں راضیوں نے جتنا سونا پہ سن دیو میں اتنا گنج کے وین کردہ یارا محرم آئی سار سانگاں تے سوار ہوئے آئے کرن والے عزادارو سیدان دا قافلہ لے کے شام والے پاسے ٹر پین امام حسین دے سارا لسان کھولی ملون دے آتے چاہی سارے راہ سانگ نپ کے ہسدا آئے جدو قافلہ کوفے پہنچے آتے رات وقت انتظار کر دیاں رات اتھائی راندیاں فجر لے قافلہ ٹرسی بابا جی فوجی اپنے اپنے گھران لے پاسے ٹرین کھولی سوچن لگ پیئے دل سوچن دے جو حسین دے سارا لسانگ اگر کسے اوری نو دے کے جاواں انام اس نو لبنے جندے کول سارویا آدھے اگر سارے گھر لے جاواں او مردیے جڑی انتظار چ بیٹھیے جڑی آدھی آئی میں حسین دی کنیزاں سبحان اللہ بھئی سبحان اللہ بڑے حوصلے نال میں وین سمجھا کے کرداں حسین دی قسم سوچن دے بعد دے سر لے گھر وینا سال بیا تو چھپا کے رکھ چھڑے ساں اس غریبے کربلا دے سارا لسانگ جھکاونی شروع کی تیے جڑے ماتمی بیٹھیو ستر سنیے حسین دی قسم تو سانگ جھک دی پیا یارا قدم دے فاصلے تے غریب دیاں بہنا وے دیاں پیاں غریب دیاں پیاں وے دیاں آئے کرن والے عزادارو سانگ جھک دی آئیے جدے متھے برابر آئیے سو سجا تو نبیے جتے رسول چمدا ہو ماتمیوں ظلفاں چاہت پندیاں ہر کہیں ڈٹے جی میں 4 سالاں دی ڈٹے جکے نہیں ڈٹا رسیاں چ گردن پھیر کیا دیے جنا چاہ میڈا غریب بابائے آواز آندیے ماں اوکھا پلین دی رہی ہے سبحان اللہ لی دیاں راضیوں نے سانگ جھکائیے سر جدا کیتے سر کانڈ پیچھے کیتا ہے گھر والے پاسے ٹر بھی ہے دروازے تے دستک دے کیا دے سر بیا دروازہ لہا میں آ گیاں ہون حد مک گئی غربتی اس دروازہ لہا آدھے مبارک ہوئی میں جنگ جتایاں آدھی تیری فتح دی میں کوئی خوشی نہیں میں اپنے مرشدی انتظار فتح کریاں جو حسین دا دسیو یا وقت ہوگی ہے میرا مولا کیوں نہیں آیا آئے کرن والے عزادارو آس کے آتے مبارک ہوئی حسین آگئی آدھیے میرا مولا آگیا ہے بڑی میں نفیس تے ادبالی ستر آتا پیان نفیس ادبالی تے روحانیت آلی اتنی ستر ذاکری چ نہیں ہو سکتی آدھیے وقت جلدی کر تو ہتھیار لہا میں پلنگ بنے دیاں آدھیے نلے میں تیری منت کریں دیاں جدو حسین آوے اس نو دروازے تے نہ کھلا رہے میرا کوئی حسین تو پر دے آدھیے نلے حسین کلا نہیں اوندیاں بہنا بھی نال
یا سیدہ بھئی یا سیدہ بھئی اجرکم اللہ علی دیاں راضیوں نے کوشش کردا میں اور دو چار وین پن کے کردا ہن سالویہ ٹریے کمرے والے پاسے جو میں پلنگ بناواں کھولی کدی سجے وے دے کدی کھبے وے دے دل سوچیندا میں غریب دا سر کیڑی جا تے لکاواں آئے کرن والے عزادارو پتہ ساریاں نوں جو سر کیڑی جا تے رکھیے اگر میری زبانی سننی ہے دے ویڑے تندور آئی غریب دا سارے سو تندور چ سٹھیا سیدہ دین نہ سٹیا تیرے نبی دا بچڑا سیدہ دے حیا کریا مویا کو کوئی مرندے سبحان اللہ بھائی سبحان اللہ علی دیاں راضیوں نے سار تندور چ رکھیا ہے تے سالبیہ لے پاسے ڈر پیا سمجھنا لیاں ستراتا سالبیہ نو آدھے مینو پانی پیوا سالبیہ پانی دیتا ہے ویتی دروازے والے پاسے پئیے آدھے سمجھ نہیں آندی ایڈی بے چین کیوں ہے آدھی ہے میں تینو کیا ڈساواں اے جڑے دو دہاڑے گزرے نا میرا دل کردائی پانی ویکھاں تے روون آندائی کھانا تے مینو روون آندے اللہ جانے مینو سمجھ کیوں نہیں آندی آدھے ساریاں گلاں چھوڑ میرے تو پوچھ جو کربلا جنگ کیویں دی ہوئیے آدھیے ڈسا کھولی تیری جنگ کی میں دی ہوئی ہے آدھے بڑی سونی جنگ ہوئی ہے کتھی ہوئی آدھے کربلا آدھیے تیرے دشمن کتھو دایا آدھے مدینے دا نام آئے سالبیہ تڑپیے آدھیے وقت جلدی ڈسا ہوتا نہ کیا سالبیہ نہ پوچھ دیے کدی سجے وے دے کدی کبے وے دے آدھیے کہ فخر کرے نہ ہن کیوں نہ ڈس دیا دے کیا ڈساواں دا نام حسینہ آدھیے وے اللہ دی لعنت ہووی میرا مرشد حسین سبحان اللہ بھئی سبحان اللہ ایک وین تے میرے نال آونا ہے میں تیری خاطر اور پیرداں بڑی بے چینی نال روون لگ پئیے جدو سالبیہ دے وین ودین اتنا نو ویڑے دی چونڈی چو آواز آئیے حسین ڈسیا ماں کیتھ روے کربلا روے یا کھولی دے تندور چ روے سالبیہ بھج پئیے مستور دے کول آئیے ہاتھ بن کے آدیے مستور تو کونے تے ڈسا کے نودی رونی ہے اس ویلے ہولے ہولے آواز آندیے جے کو تو ودی رونی ہے ہمیں بھی اون پئی روندیاں میں کو بھول گیا دھوکھا زندگی دا کالڑی گر ویلے ہائے لٹیا گئے گھر تینڈے پیر سخیدہ آدھی میرے پیر نو انج پئی رونی ہے میرے پیر نو کیڑے حال چ ڈٹھئی اس ویلے آلیا زمین تے بہ کے آدن میں لاندا ڈٹھائے او کو گھوڑے تو آسرا بسا تیران دا بو مشکل نال زمین تے آئے سرمایا کولا تسیاں دا رنیے آلیا تے رو رو کے آدیے میں کسدا ڈٹھائے اکورے تیوتے ہائی فاصلہ چاندہ قدمان دا اوندے ہاتھ وچ شمردہ سبحان اللہ بھائی سبحان اللہ ایک وین میں ضرور کردہ ایو گل کرن دی دے رہی اس ویلے سالبیہ تڑپیے رومن لے زادارو کدی سجے ویندیے بابا جی کدی کھبے ویندیے ہون تندوری چو نور دی لائٹ نظر آئیے جلدی دے نال تندور کو لائیے سار تڑب دا پی آئی سار چایا تے آن اللہ کے آدیے تیری پیشانی اللہ نو ڈسیندے جو تو کوئی یا نبی ہے یا امام ہے اللہ دے نا تے ڈس سا کیڑیاں بہناں دے مان تروڑا ہیں اس ویلے کٹیوں یا رگائی چو آواز آندیے سالبیہ تینڈا زخمی پی رہا ہے تینڈی سین زینب داوی رہا ویر میرے کربلا چو تھی گئے ن جدا وسدی جو کہ مسلمان کی تیے فنا وعدہ ہی نبھانایا تے کو موڑ کھانایا
یا حسین یا حسین یا حسین یو گل کرن دی دیر آئی اس ویلے تڑپیے تے مولا جس تین اس تندور چ رکھیا ہے اس بے حیانو کوئی نہ پتا جو تو رسول دا پتر ہے حسین دن بندہ پر آیا کوئی نہیں بندہ اپنے گھر دے ہر انہیں حسین تے رو رو کیا دین تینڈا شور کھولی چاکے آیا ہائے ہائے بے ادبی نال زلفاں چا تو پایا کیتا نہیں حرامی میں غریب دا حیا حد مک گئی ہے غربت دی اس ویلے انج تڑپیے جی میں پکھی نو گاز لگ دے آدھی مولا مان گئیاں تسی حسینو مان گئیاں تسی مارے گئے ہو لیکن اللہ دینا تے ڈساتا صحیح میری آلیہ کہن گئی ہے ہر انہیں حسین تے رو رو کے دین مسلمان نیوں دی لٹری داغی دی ہائے ہائے رسیاں پا کے تین شہر آ گئی آج دی رات تین شہر وچ مہمان ہے کیا ڈساواں تین سین دا کیا حال ہے ویندی پئی ہو شام ہے سنگ پتر بیمار ہے قافلہ لچار ہے دیو کون دعا آئے ویندی پئی ہو شام ہے تبرکن سورۃ الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیاں وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتع فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد خالق مالک بانیان دے موت حسین دے ترڈا وچھایا بانیان دے خرچ اخراجات ذاکرین نظام دی پڑھائی مومنین کرام دے سنیا 14 دا خالق اپنی بارگاہ منظور دے مقبول فرمائے